اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میں جناب حاجی جاوید اقبال بلوچ، چک لمبر 66 پورہ، خان کمال، تحصیل وہا، ضلع ساہیوال۔ جناب، کچھ گنگنا رہیا تہاڈے سامنے۔ ایہہ جناب ٹٹیاں دلاں دیاں آوازاں نیں تے ایہہ سنن والے ہی جناب ایہنوں پہچان سکدے نیں بئی اندروں کی نکلے گا۔ اک چھوٹا جیہا قصہ ہے جناب۔ اک آدمی دی شادی ہوندی ہے، گھر والا تھوڑا کمزور ہوندا ہے، بیوی اوہدی تکڑی ہوندی ہے تے اوہدے اتے جناب چند بول ہن جیہڑے میں پیش کرنا۔ سن لو جی جیہدے نال شادی دا پواڑا اے، تکڑی زنانی تے جی مرد ہوندا ماڑا اے۔ ہر ویلے رکھدی مینوں اوہ ستائی اے، جدوں دی وی دوستو میں شادی کروائی، جدوں دی وی سجنو میں شادی کروائی اے۔ میں ان پڑھ جی تے اوہ بی اے پاس اے، منگے میتھوں پانی انگریزی چ گلاس اے، اوہنوں میتھوں بھج کے ڈوئی وی پھڑائی اے، جدوں دی وی دوستو میں شادی کروائی، جدوں دی وی سجنو میں شادی کروائی اے۔ کھوتی ریڑھی واہ کے میں شامیں گھر آونا، بچیاں دے لئی فیر روٹیاں پکاونا، کھا جاندی اوہ پورا ددھ تے ملائی اے، جدوں دی وی دوستو میں شادی کروائی، جدوں دی وی سجنو میں شادی کروائی اے۔ سس سوہرا سالے جدوں گھر وچ آوندے نیں، حلوے تے مرغے خوب ہی اوہ کھاوندے نیں۔ سس سوہرا سالے جدوں گھر وچ آوندے نیں، حلوے تے مرغے خوب ہی اوہ کھاوندے۔ جدوں اٹھ جاندے کر جاندے کرزائی اے، جدوں دی وی دوستو میں شادی کروائی، جدوں دی وی سجنو میں شادی کروائی اے۔ منگے ٹیلی ویژن تے نال وی سی آر وے، ریڈیو تے ٹیپ دا کرے انکار وے۔ ہر ویلے رہندی اس گل تے لڑائی اے، جدوں دی وی دوستو میں شادی کروائی، جدوں دی وی سجنو میں شادی کروائی اے۔ اے ماما تھانیدار تے چاچا سپاہی اے، ہر ویلے رکھدی مینوں اوہ ڈرائی اے۔ ماما تھانیدار تے چاچا سپاہی اے، ہر ویلے رکھدی مینوں اوہ ڈرائی اے۔ جدوں دی وی دوستو میں شادی کروائی، جدوں دی وی سجنو میں شادی کروائی اے۔ انگریزی چ منگے میتھوں پانی دا گلاس اے، اوہنوں میتھوں بھج کے ڈوئی وی پھڑائی اے۔ جدوں دی وی دوستو میں شادی کروائی، جدوں دی وی سجنو میں شادی کروائی اے۔ نی جوڑا کھلیا تیرا، نی کجل ڈلیا تیرا، ایویں نہ پردے پا نی، ایویں نہ قسماں کھا نی۔ میں اکھیں ویکھیا تینوں، توں سچی دس دے مینوں، کدے نہ دکھ سکھ کھولیں، کھلو کے کن دے اوہلے۔ کندھ دے کول ہی کھلو کے جس دے نیڑے نیڑے ہو کے، جس نوں دسدی پئی سی دل دا حال، کل اوہ کون سی تیرے نال، کل اوہ کون سی تیرے نال۔ توں ہتھیں مہندیاں لائیاں، توں پیریں جھانجھراں پائیاں، او روپ تینوں واہوا چڑھیا، ہتھ توں غیر دا پھڑیا۔ اوئے مارے بول شریکاں، توں لائیاں عشق نوں لیکاں، میرے نال چال توں چلی، غیر نال پھریں توں کلی۔ کر نا سہی کجھ آپ خیال، کل اوہ کون سی تیرے نال۔ ہتھ اوہدے وچ ہتھ سی تیرا، کھلرے ہوئے سن سارے وال۔ کل اوہ کون سی تیرے نال، کل اوہ کون سی تیرے نال۔ نی آوے سمجھ نہ مینوں، او کی میں آکھاں تینوں، او ہوٹھ وی لال سی تیرے، او کھلرے وال سی تیرے۔ جے چلیو یار کنجوانی تے چھک لے حقہ تے پی لے پانی، ٹٹی ہوئی منجی اتے رات نبھانی تے اک پل بہہ جانا او۔ تیرے لگدے نیں مٹھڑے بول، سانوں اپنے بلا لے کول، ساڈی نازک جندڑی نہ رول، اک پل بہہ جانا۔ سڑکاں تے چلدے نیں ریڑھے، او سجنا آ جا ساڈے ویہڑے، مک جاسن جھگڑے جھیڑے تے اک پل بہہ جانا او۔ اے بابا وجائی ای ڈھولکی تے ساڈے نال نی لاکھو بولدی، تے ساڈی جاندی اے جندڑی ڈولدی، او اک پل بہہ جانا او۔ تیرے مٹھڑے او لگدے نیں بول، ساڈی نازک جندڑی نہ رول، اک پل بہہ جانا۔